ایہہ اس زمانے دی گل اے جس لے گورنمنٹ سکولاں نوں کھوتی سکول کہیا جاندا اے۔ تے بندہ کسے نوں کی دسے کہ جناب میں پنج جماعتاں کھوتی سکول چوں پاس کیتیاں نیں۔ اج دی دیہاڑی اسیں اس سکول چ جھانتی ماراں گے کہ پورا دن اوتھے گزاراں گے۔ تے شروع کرنے آں اسمبلی توں۔ جناب، سویرے سویرے وڈی جیہی مارننگ اسمبلی ہوندی اے، تے ہیڈ ماسٹر صاحب آ گئے نا منہ دے 12 وجے دے، تے آہندے کہن ڈئے نیں، "او کھوتیو، او لائناں سدھیاں کرو۔" تے جے کسے دے وچارے دا دھیان تھلے ہیگا، تے نال ای اوہنوں کہہ دینا، "او مودے، گھاہ کھان نوں دل کرن ڈیا کھوتیا تیرا۔" فیر ہوندی سی حاضری۔ نو کرسی، نو میز، اونلی تولا پروگرام۔ انج تولا رکھیا، اتے رکھیا بستہ۔ تے ماسٹر صاحب آ کے بہہ گئے کرسی تے، تے حاضری لان ڈیا۔ تے نیانیاں نے رولا پایا دا۔ کوئی کہن ڈیا، "ماسٹر جی ایہنے میرے کن تے دندی وڈھی اے۔" کوئی کہن ڈیا، "ماسٹر جی ایہنے میرے چونڈھی وڈھی اے۔" کوئی کہن ڈیا، "ماسٹر جی ایہہ گندے کم کردا اے۔" تے ماسٹر جی نے اک ای کم کرنا، "اٹھ اوئے۔" دوناں دے کن پھڑا ہڑنے۔ فیر سبق پڑھانا، الف نار تے بے بکری۔ ہیں؟ الف نار، او کھوتیا کتھے آ تیرا دھیان؟ ہیں؟ تے بے بکری۔ فیر جناب وقفہ آندا سی، لنگر دا وقفہ۔ ہیں، جیہنوں اسیں کہنے آں break, lunch break. Lunch break ہونی تے سارے نیانیاں نے اپنے ٹفن تے پونے کھولنے تے اندروں صرف آنڈے تے اچار ای برآمد ہونے۔ تے جیہدے کول اس دور چ ککڑی دا سالن ہوندا رہیا، اوہ تے بادشاہ ہوندا رہیا۔ ہیں؟ تے اگر اوہنے کسے نوں جناب اوہ سالن چوں کسے نوں برکی دے ہڑنی تے برکی لین والے نے سمجھنا کہ ہائے، میرے ورگا تے قسمت دا دھنی ہے ای کوئی نہیں۔ فیر ہوندی رہی اے کھیڈ the break. Khed the break چ نیانے جناب کھیڈن ڈئے نیں، انج کھیڈن ڈئے نیں کہ اج جناب ایہہ دنیا دا آخری واری کھیڈنا ایہناں نے، اج ای کھیڈنا اے۔ تے دوروں دیکھن والا بندہ سوچدا کہ خورے جناب کسے جناب انگریزی فلم جیہدے چ بڑی لڑائی آ، اوہدی شوٹنگ ہون ڈئی آ۔ کھوتی سکول چ سب توں اہم دن بھلا کیہڑا ہوندا اے؟ امتحان دا۔ تے نیانے جناب ترکیباں لان ڈئے ہوندے سی کہ جناب نقل کس طرح مارنی۔ آخری گل اے جی استاد تے والدین دی ملاقات۔ ایہہ اوہ واقعہ اے جیہڑا کدی رونما نہیں ہویا۔ ایسا ہوندا ای نہیں رہیا کہ جناب والدین سکولے آن۔ جے تے جناب کسے منڈے نے کسے دا سر پاڑ دتا یا پاڑ دتی، تے فیر جناب والد آندا رہیا سکولے، تے کئی واری تے والد جناب سکولے ای منڈے نوں گالاں کڈھن لگ پیندا رہیا۔ اک گل اے، کھوتی سکول صرف اک ناں نہیں بلکہ اک ایسی تاریخ اے جیہڑی کدی ختم نہیں ہو سکدی۔ ٹھیک ہو گیا۔ اور اگر تسیں بچپن چ ایسا سکولاں چ نہیں پڑھے دے تے تسیں اپنی زندگی دا کوئی جیہڑا ادھا جیہا لطف اے نا، ادھا لطف تسیں جناب ضائع کرتا۔ ویڈیو چنگی لگی اے تے لائک کرو، شیئر کرو تے سبسکرائب کرو تے کمنٹس دسو کہ تسیں کدی کسے کھوتی سکول چ پڑھے دے او یا ممی ڈیڈی ماحول والے او۔